جی جی۔ کجھ کر کے کڈھا دینا یار۔ ایہہ لگ گیا جی، مبارک ہووے بھائی۔ صبح آؤ، صبح صبح انشاءاللہ تہانوں کرا کے دسیے۔ کتنے بجے دے آیا سی؟ میں صبح 9 بجے۔ 9 بجے دے آئے ہیں؟ سحری کر کے بس اس پچھے۔ کاپی ہے۔ ابھی کے رولا نہ پا۔ ایہی سمجھ لو، سحری کر کے آ گئے۔ اچھا۔ جی۔ تے کنے گھنٹے اندازاً ایتھے اڈیکنا پیا؟ سر، تسی 9 توں ہن لا لو 5، 8-9 گھنٹے ہو گئے۔ مطلب ایہہ کہ دفتر دی اگر ڈیوٹی ہے تے اوہدے توں وی چھٹی ہے، اور اگر کوئی ہور دیہاڑی بندے دی ہے تے اوہدے توں چھٹی کرے گا بندہ، دیہاڑی مارے گا۔ بس مینج کیتا سر، ڈیوٹی نوں وی مینج کیتا ہے، اپنے اس کم نوں وی مینج کیتا ہے۔ ٹینشن سی، ٹینشن فری ہو گیا۔ چلو، ایہہ خجل خواری تے ہو گئی، لیکن اس دا کوئی تہانوں لگدا ہے کہ پرپز کم سے کم جیہڑا جس واسطے بنایا گیا، اوہدے واسطے سیکیورٹی تے اس دی، اوہ تے کچی پکی جیہی گل ہے۔ اوہ کم سے کم کوئی گھٹو گھٹ کوئی اس طرح دا معاملہ ہوندا کہ رہ جاندا، اگر کوئی موٹر سائیکل دھلایا جاندا ہے۔ جی، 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 جی۔ یا بارش آندی ہے تے ایہہ تے گیا۔ نہیں، بالکل ایہہ ایشو ہے۔ بعض اوقات گلی چ بائیک کھڑا ہوندا ہے، بچے شرارتاں کردے نیں، اتار لیندے نیں۔ ایہہ وی چیزاں نال ہے نیں، لیکن ایہدا اسی کجھ ہور نال سیفٹی دی کجھ کراں گے کہ ایہہ اپنی جگہ تے قائم رہے۔ بہت شکریہ۔ Thank you.